أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. قال الله تبارك وتعالى ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا قبلن پریہ صلاة و سلام علیکہ یا اتنی اچھی آواز ہے پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک اصحابک یا سیدی یا حبیب اللہ. پڑھو پڑھو سلام انہی گونج باقی پڑھو الصلاة والسلام یا رسول اللہ وعلا آلک وأصحابک یا سیدی یا حبیب اللہ. پڑھو پیرا دا پیر سونا والی جنان دا پیران دا پیر سونا والی جنان دا شانی دا ولیاں اندر شانی دا ولیاں اندر پیران دی شان دا بولو بولو پیران دا پیر سونا والی جلان دا شانی دا ولیاں اندر شانی دا ولیاں اندر میرا دی شان دا. اور تقدیراں بدل دکھاوے شہرانو کتب بناوے تقدیراں بدل دکھاوے شہرانو کتب بناوے ول آندا غوث جلیلو جی ول آندا غوث جلیلو قسمت چمک
سرکار دا پیران دا پیر سونا بولو پیران دا پیر سونا والی جلال دا شانی دا ولی اندر پیران دی شان دا اور قطب ربانی میرا قطب ربانی میرا غوث سمدانی میرا غوث سمدانی میرا اور چن بغداد دا چڑھیا جی چن بغداد دا چڑھیا جگ سارا جاندا او پیران دا پیر سونا والی جلال بولو بولو سانی نا ولیاں اندر جسانی نا ولیاں اندر نیران دی شان دا پیران دا پیر سونا اور نیکاں دا دامن پھڑ لو نیکاں دا دامن پھڑ لو چند سچیاں دے سنگ سچیاں دا سنگ کر لو نیکاں دا دامن پھڑ لو سچیاں دے سنگ لڑ لو نیکاں دا دامن پھڑ لو سچیاں دے لڑ لگ جاؤ سچا تے سچا ویکھو سچا تے سچا ویکھو فتوائے قرآن دا پیران دا پیر سونا والی جلال دا شانی نا ولیاں اندر جسانی نا ولیاں اندر نیران دی شان دا پیران دا پیر سونا اچھی آواز سارے پڑھیا کرو جڑے آندے نے جاندے نے انہاں آندے جاندے رہنے مگر تساں توجہ میری وال تے اچھی آواز پیران دا پیر سونا والی جلال دا شانی نا ولیاں اندر شانی نا ولیاں اندر نیران دی اور حق دا اعتبار جو رکھے حق دا اعتبار جو رکھے ولیاں دا پیار جو رکھے حق دا اعتبار جو رکھے ولیاں دا پیار جو رکھے دوست رب دی سو جی دوست رب دی سو رب رحمان دا شانی نا ولیاں اندر نیران دی شان دا اور تیرے سنگ یاریاں لائیاں ان کل تیرے نال یاریاں لائیاں جی تیرے سنگ یاریاں لائیاں تیرے سنگ یاریاں لائیاں یارویں والیاں سائیاں تیرے سنگ یاریاں لائیاں یارویں والیاں سائیاں بولو تیرے سنگ تیرے سنگ یاریاں لائیاں یارویں والیاں سائیاں سر سہرا غوث میران دے سر سہرا غوث میران دے لگیا سنبھال بھان دا سر سہرا غوث میران دے لگیا بھان دا شانی نا ولیاں اندر نیران دی شان دا پیران دا پیر
سونا اور ولیاں دی گردن پر ولیاں دی گردن اتے جس دا پیر منور ولیاں دی گردن اتے جس دا پیر منور بخشیا رب جس نو رتبہ اعلان دا بخشیا رب جس نو رتبہ اعلان دا ایک مرتبہ سارے پڑھ کے سناؤ پیرا دا پیر سونا والی جلال دا شانی نا ولیاں مرے شانی نا ولیاں دے شانی نا ولیاں شانی نا ولیاں دے شانی نا ولیاں دے شانی نا ولیاں دے میرا دی شان دا نبی کریم رؤوف الرحیم احمد مجتبی حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری اور بابرکت ذات تے درود و سلام دے تحفے پیش کرنے تو بعد میری نہایت ہی قابل قدر قابل احترام دوستان زیوقار آج دی نورانی روحانی وجدانی پروکار محفل پاک 11ویں شریف دے سلسلے دل کرے جس دا انتظام و اہتمام اہل محلہ اہل گاؤں نے اور نال تحریک لبیک دے کارکنان جو انتظام کیتا دینا دوستہ نے اللہ تعالیٰ سب دی محنت نو کوشش نو کاوش نو قبول و منظور فرمائے اے مہانہ 11ویں شریف دی محفل ہے تو دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ اسی طرح ہی سارے گاؤں والے سرخرو رکھے اور اس صبح قیامت تک اس سلسلہ جس طرح مہانہ وار شروع ہو چکی ہے یہ چلتا رہے گا اللہ تبارک و تعالیٰ دا بڑا احسان ہے کہ رب ذوالجلال نے رب کائنات نے شانو صحابہ کرام والا عقیدہ بھی عطا فرمایا اور اولیاء کرام جیسی نعمت بھی عطا فرمائی ساڑھے اکابرین ساڑھے وڈے وڈیرے او استاد شانہ والے کہ جنہ ختم نبوت بھی پہرہ دیتے حضور دی عزت و ناموس تے بھی پہرہ دیتے تے اساں بھی انشاءاللہ اوہی کم کر دیا رہنا ہے جو میں قرآن پاک دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے ایک دن در ولیاں دی شان دے مقام ہے ایک دے اندر صدیقان دے تاجدار دا مرتبہ دے مقام ہے تجھے اگر ولیاں دی شان دے اندر رہ کے آیت جو اولیاء کرام والی پڑھی تے اس نے وہ رہ کے عرض کرتا جاما تے پھر بھی ولایت کبرا صدیق اکبر نو حاضر ہے اور انبیاء کرام نے ذکر کرا تے پھر بھی انبیاء کرام نو ولایت کبرا حاصل ہے صدیق اکبر بشان والے تے سارے صحابہ شان والے اولیاء کرام شان والے تے جنہاں نو رب تعالیٰ نے مرتبہ نبوت عطا کیتا ہوئے مرتبہ رسالت عطا کیتا ہوئے انہاں دی شاناں دا کی عالم ہوئے گا فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون فرمایا خبردار بے
بے شک اللہ دے دوستانوں نہ کوئی خوف ہے تے نہ ہی غمگین ہونگے جڑے اللہ دے دوست نے انہوں نے نہ کوئی خوف جناب غمگین ہونگے ایک آیت کریمہ دے کر فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اور وہ جو سچ لے کر تشریف لائے اور وہ جنہوں نے ان کی تصدیق کی فرمایا یہی ڈر والے ہیں یعنی سچ لے کے آن والے اور اس سچ دی تصدیق کرنے والے فرمایا یہی لوگ ڈر والے نے سچ لے کے آنے والی ذات انبیاء کرام بلکہ انبیاء دے امام حضور امام الانبیاء علیہ السلام کی ذات اور سچ دی تصدیق کرنے والی ذات سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دیئے تو حضرات ذیوقار اللہ تبارک و تعالیٰ نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ او مرتبہ او مقام عطا کیتا ہے کہ نبیوں دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا کائنات عالم اندر کوئی ایسی ہستی نہیں کوئی ایسی شخصیت نہیں کوئی ایسا انسان نہیں جدا میں احسان کا بدلہ نہ چکا سکے ہوا میں احسان کا بدلہ سب کا چکا دیتے مگر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ہو آپ بھی وہ ہستی ہے کہ جدے احسان کا بدلہ کما حق کو ہی میں ادا نہیں کر سکیا فرمایا کل قیامت کا دن ہوگا ابو بکر صدیق نے احسان کے بدلے میں تمہیں میں انشاءاللہ تقریر دے اندر اولیاء اور ابو بکر صدیق پاک اندے نام لے لے کے چلنا ہے وہ دی وجہ کی ہے اے مہینہ صدیق اکبر دے تے اے محفل غوث اعظم دی تے تہاڈی سبحان اللہ کیوں لکھا گئی انہیں نہیں دس دیو کہ اساں بیٹھے ہیں جڑے جڑے بیٹھے ہو محفل کے اندر بچ کے چلے ہماری سبحان اللہ ٹلی نہیں پہنی چاہیے دی شیرالی شیر جوانالی سبحان اللہ ماشاءاللہ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون سبحان اللہ جڑے اللہ دے یار نے جڑے اللہ دے دوست نے جڑے رب دے حکم دے مطابق زندگیاں بسر کر دے جڑے اللہ دے رستے تے چل دے نے اللہ دے عزت جلال دی قسم اللہ دا قرآن فرما رہا ہے کہ انہاں نوں خوف بھی نہیں ہے تے غمگین بھی نہیں ہون گے جتر نوں منہ کر لین گے چل دے جان گے اگے پہاڑ بھی آ جان ہٹ جان گے نا یار اللہ والے جتر منہ کر لین جو مرضی ہو جائے جب پیر پہنے نے کام ہو توڑ لگ جانا جیندے رو جدو نعرہ مار دے ہونا میری خدا دی قسم روح خوش ہو جاتی ہاں نعرہ جڑا نبیک دا مار دیو روح راضی ہو جاتی ہے وہ دی وجہ کی یہ دی وجہ کی ہے تو لوگ روکن والے میرے اللہ تبارک و تعالیٰ جتنے جنی ڈیوٹی لا دے اور رب قبول کر لینا جب اللہ کا نعرہ لگتا ہے اور صحابہ بھی سنت زندہ ہو جاتی ہے اور یاد بھی سنت زندہ ہو جاتی ہے اور میرے استاد بابا جی خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ نے اور آدھا بھی شہر زندہ ہو جاتا ہے کچھ کر رہے
میں نے کسی نے آخیا کہ قاری صاحب وہ فلاں فلاں بندہ ہے نا وہ تھوڑے تو تہمت لاؤندا ہے میں کہ پھر مینوں کی ہویا اللہ ہی دے یار وہ اپنی روح راضی کر لے مگر یاد رکھو پیر نصیر الدین نصیر رحمت اللہ تعالی علیہ آپ اپنے بیان کے اندر ایک قول بیان کر دیں آپ کا قول میں سنا ہے جڑا کوئی برا آکھے مینوں آکھنا جب میں نہیں جواب دینا نہ انہوں کچھ نہیں آخر پہلو کہ لوڑ تو نہیں آخیا کر جی قاری صاحب اساں تھوڑے پیچھے نمازاں پڑھتے ہیں تے فلاں فلاں بندہ برا آخر ہے میں کہا انہوں آکھی جان دے جو اپنے کمے لگا رہے ہیں پیر نصیر الدین نصیر شاہ رحمت اللہ تعالی علیہ او گولڑے دے تاجدار آپ نے فرمایا بیلیو جڑا تانوں ویکھ کے سڑ جائے جڑا تینوں ویکھ کے سڑ جائے تو کہنا میں انہوں سزا دیا انہیں تو سڑیا کیوں وہ چلیا تینوں پتہ نہیں وہ دے واسطے اس کو وڈی سزا کیڑی ہو سکتی ہے جدوں ویندا وہ سڑ جاندا ہے میں کہنا جڑا مینوں کہنا کہن دیو تساں اپنا کام سیدھا رکھو تساں نمازاں پڑھو بابا جی رضوی صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماؤندے ہون گے بندے دی مینوں فرماندے ہوندے سن او بندے دی مینوں لوڑ ہی کوئی نہیں جڑا ڈر جائے تے نال فرماندے شالا بس دلا نیند نہ آوے شالا بس دلا نیند نہ آوے بابا جی فرما گئے چلیو جو مرضی کوئی آنکھی دے جدو میری کھلڑی کے اندر ڈر کوئی نہیں تینوں کی ہویا ارے بیلیا زندگی کی ہوئے نا تیری عزت نہ لے وہ 4 دن بھی گزار جائیے 18 سالہ کا وہ باری ہو جاتی ہے ہوئے عزت کی وہ 4 دن کی ہوئے بابا جی فرمانے میں پوسٹ دین نہیں چاہیے جدو اساں جنگل وچ منگل لا کے بیٹھ ہی گیا تے رب نے رنگ جلائے نے تے تینوں کرن دی کیڑی لوڑ ہے کج کی عادت تاجدار ہے ختم اللہ جڑا مینوں آکھی جا جو عرض آکھنا کمینیا اساں تینوں کچھ نہیں آکھنا اور رب پوچھے گا اکھاں بند کرن دی لوڑ ہے جدوں قبر دے اندر جائے گا اور 70 صدم جدوں ہٹ کے پچھو قبر آئے گی پسلیاں دے اندر پسلیاں پیوست ہو جان گیا پھر پتہ لگے گا نا اللہ دے بندیاں دے تو کیویں لائی دی میں عرض کردہ پیاسا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون جڑے اللہ دے ولی نے نا انہاں نو نہ خوف ہوئے گا نہ ہی ہوگا مدینہ ہوں گے آپا ولی تے کوئی نہیں تے ولیاں دے نوکر تے ہاں نا بھائی پیر دے ہاتھ دے وچ میں بھی ہاتھ دیتی اپنے پاک مرشد دے تے تساں بھی ہاتھ دیتے تے بابا جی فرماਉਂدا نے جدوں مینوں گریبان تو پھڑ کے نا پولیس والے نے اج گڈی دے اندر سٹیا تے کہن لگا بابا مولوی تو دین دا ٹھیکیدار آپ نے فرمایا خبیثہ میں ٹھیکیدار تے نہیں ہوں مگر یاد رکھی چوکیدار ضرور ہوں میں ٹھیکیدار تے نہیں چوکیدار ضرور اچھا ولی نہیں ولیاں دے نوکر ضرور ٹھیکیدار نہیں چوکیدار دے ضرور اگر اے بھی نہ منو تے چوکیداراں دے نوکر دے ہاں جدو بابا جی فرما کے چوکیدار ضرور اساں بابا جی دے شاگرد نہیں سبحان اللہ اساں بابا جی دے جوڑے سیدھے کردے رہے الحمدللہ اساں بھی نوکر تے نوکر کدے ڈردا نہیں مالک چنگا ہوئے نا پیچھے بیٹھا مالک ہوئے نا مالک کہ مالک ہوئے ترکڑا
ڈاڈا جڑا نوکر ہے نا وہ کہندا یار جو ہوندا سر توں چھڈ دے مالک دے پیچھے بیٹھا ہے دنیا دار مالک پیچھے بیٹھا ہوئے تے بندہ نہ ڈرے یار ایم پی ایم این اے پیچھے ہوئے بندہ نہ ڈرے ارے جناب جج دے نال یاری ہوئے بندہ نہ ڈرے چودھری دے نال یاری ہوئے اور بندہ نہ ڈرے ارے جناب وہ صدر دے وزیراں تے مشیراں نال یاری ہوئے بندہ نہ ڈرے جناب اس اقتدار دی کرسی تے بیٹھن والے صدر دے نال یاری ہوئے بندہ نہ ڈرے کہ جے آمنہ دے نال یاری ہوئے تے پھر کیویں ڈرے گا گیارہویں شریف کی محفل ہے اللہ دے ولیاں دا ذکر ہے فرمایا اللہ والے ڈر دے غمگین بھی نہیں ہوندے انہاں نوں غم بھی کوئی نہیں ڈردے بھی نہیں تے غم بھی کوئی نہیں جڑا پریشان بیٹھا ہاتھ کھڑا کرو ماشاءاللہ ہے ڈاڈا ہی پریشان ماشاءاللہ تے جڑا سرخرو بیٹھا خوشحال بیٹھا گج کیا کو نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم کے پیارے غلاموں جدوں حضور غوث اعظم رحمت اللہ تعالی علیہ آپ بغداد کی سرزمین سے بلکہ زندگی کا پہلا خطبہ ہے سیرت نگار فرمانا ہے جدو آپ نے واضح فرمانی ہے نا آپ نے بیان فرمانا ہے کہ اللہ تبارک و تعالی نے آپ نے جدو مزید بیان دے واسطے قبول فرمایا نا تو فرمایا کہ حضرت غوث اعظم آپ نے حکم ہویا کہ بیٹا تساں واز کر کے لوگوں کو تبلیغ سنایا کرو واز کریا کرو حضرت غوث اعظم رحمت اللہ تعالی علیہ آپ کے بیان کا اعلان ہو گیا غنیت و طالبین کے اندر بھی لکھی اور کتابوں کے اندر بھی میں پڑھیا اینج آپ زور دا ٹائم ہے کہ زور دی نماز واسطے تیاری کی تھی کہ حضور آ گئے فرمایا کہ اے عبدالقادر باز کیتا کرو ادھر اکھاں بند کر لیاں آقا دی زیارت ہو رہی ہے یا رسول اللہ اے عربی لوگ نے میں اجمیاں یا رسول اللہ انہ دے اندر فصیح و بلیغ عالم لوگ بھی ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہ دے اندر میں بیان کروں گا حضور فرمایا منہ کھول جدو منہ کھولیا نا آقا نے 7 مرتبہ لابدہ ڈال دیتا کہ جی اگر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ہو آپ نے ایک مرتبہ حضور دا مبارک لواب مل جائے تے آپ دے علم دا اندازہ ہے ہوئے 5474 حدیثاں دے کلے راوی بازیان تے جے 7 مرتبہ غوث اعظم نے لواب دان حاصل کیتا ہوئے تے آپ دے علم دا کی عالم ہوئے گا ادھر اعلان ہو گیا کتاب کے اندر میں پڑھیا لکھے جدو اعلان ہو گیا کہ آج غوث پاک بیان کرنگے اللہ نے فرشتیاں دی بیوٹیاں لا دیتیاں کہ جناب 4 چفیرے اعلانے عام کر دیو کہ آؤ بغداد شریف کی جامع مسجد اندر کٹھے ہو جاؤ آج شہدادہ رسول حضرت غوث اعظم رحمت اللہ تعالی علیہ بیان فرماؤں گے اعلان ہو گیا نا تو حضرت جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ آپ نے دیکھیا او دور دراز تک دنیا جتھے کوئی ٹرتا ہے ویکھدا ہے آواز ہے کو جو یاری ہے گھراں اندر بیٹھے نوں آواز آ رہی ہے باہر بیٹھے نوں آواز آ رہی ہے چلو جامع مسجد بغداد دے اندر سبحان اللہ
غوث اعظم کا بیان سنو جدو سارے لوگ کٹھے ہوندے آ رہے ہیں چوک در چوک دور دراز تو لوگ کٹھے آ گئے ہزاروں کا 70 ہزار کا مجمع لگ جاتا سی آپ کے سامنے جدو ہزاروں کا مجمع ہوئے آپ نے نظر پھیری دور دراز تک دنیا بڑے بڑے ولی بڑے بڑے کتب ابدال بیٹھے ہون بڑے بڑے عالم فقی بیٹھے ہون بڑے بڑے لوگ علم والے بیٹھے ہون تے آپ دی نظر پئی تے پھر اکھاں بند کر لیا ادھر مولا کائنات آ گئی آپ نے 6 مرتبہ دعویدار نہ لیا پھر اللہ دے اس ولی دی شان مقام مرتبہ اے تے جوانی دا عالم ہے نا جدو آپ نے بیان فرمایا ہے اس تو پہلے دی بھی میں ایک گل کردا جاواں یہ تفسیراں دے اندر موجود ہے کہ آپ نے جاگنے آقا دی زیارت کی تھی ایک اوی دلیل علی بن حیدی ہے اکھاں بند کر کے آقا دی زیارت کر دینے آپ جاگنے زیارت کرنے ہویا تو اتر کے علی بن حیدی دے کول آگے کہ حضور دی انہوں زیارت ہو رہی ہے سبحان اللہ سبحان اللہ اپنے انداز دران لگا تھوڑا جو چین حضرت غوث اعظم کی شان مقام مرتبہ